چن پہلی رات محرم دا میں صدقے ہو جاؤں چن ہر کسے تکے نہیں مگر مدینے حسین دی حویلی چ جو شبیر تکے ان کے نہیں تکے چن پہلی رات محرم دا تے جڈا آسمان تے چڑھیا چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ صدقے زہرا جائیں راضی ہونے یہ دن تے دسن دی نہیں بکے میں پرسا دینا چان کو دیکھ کے چان زہرا دے چا انا للہ لو جی مزاجر مصائب جاشق لوگو میں سطر اگلی پڑھا آئے نکل سی بھائی سیدہ دے تو چان اسمانی تو میں چان زہرا دا وا جوڑی عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر بسم اللہ ماں حسین دی بھائی کٹی آئے قبول فرماوے اکبر دا بابا راضی ہونے جی میں نوکرہ سیدہ دے تو چان اسمانی تا میں چان زہرا دا وا جوڑی عجیبہ جڑیا اکبر دا پیو وین کر کے آدھے تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر ماسٹر جی 70 ہو رہا تھا اس بندے دی ماتمی دی آئے نہیں نکلی بھائی 71 اور صرف جتنے بندے پاک مجلس یاداو جی میں نوکر جی میں کروڑ واری آکھاں سیدہ دے تو چان اسمانی تا میں چان زہرا دا وا جوڑی عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر لو جی گال لگ لیے بھائی منبر دی قسم ہے جڑا بندہ ماں دی جولی چماتم یہ رسول نگر آلے اس دی آئے نکل سی اے چان خوشیاں دا نہیں چڑھیا تے اے مومن مراد تے مائیاں او اس چان دے وچ چان زہرا دے پتران دی لاشا لو جی ماما بھیڑا واسطے 170 بھائی علی دیاں دیاں راضی ہونے پردہ پیا اس چان وچ زینب اجڑ گئی نالے ہاتھ وچ رسیاں پائیاں جیڑیاں گھر دے وچ نائن ٹور سنگ دیاں انہاں 9 میل مرحبا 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 جیڑیاں گھر دے وچ نائن ٹور سنگ دیاں انہاں 9 میل جیڑی بی بی آدھی حسین کربلا جانے تے تو جان شام جانے